بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب۔ ساڈی اج دی ایہہ مجلس جیہڑی حضرت بابا خورشید کمال، جیہڑے کہ سچ مچ باکمال سن، رحمت اللہ علیہ، انہاں دی یاد وچ انہاں دی صاحبزادی صاحبہ نے، میں انہاں دا شکر گزار وی ہاں اور انہاں نوں اس گل دے اتے مبارکباد وی دیاں گا کہ اوہ اپنے بزرگاں دی یاد نوں انہاں نے زندہ رکھیا ہے اور انہاں دے کمالات نوں اگے وی پھیلا رہیاں نیں اور سانوں وی موقع دتا کہ انہاں دے متعلق کچھ سمجھیا جائے، سنیا جائے اور کچھ سکھیا جائے۔ جیہڑا انہاں نے کارنامہ، اللہ سوہنے نے انہاں کولوں کم لیا، قرآن مجید فرقان حمید دا ترجمہ جس طرح انہاں نے شعراں وچ اور اپنے عشق اور ادب دے انداز وچ کیتا ہے، چند آیات مبارکہ دا ترجمہ پڑھن دی سعادت حاصل کیتی اور سمجھ آئی کہ کس طرح کھب کے انہاں نے قرآن پاک نوں سمجھن دی کوشش کیتی اور سمجھان دی کوشش کیتی۔ اور فیر ایسے معاشرے وچوں کہ جتھے ڈرامہ، فلم اور اس طرح دے کم، جدھر کہ عام طور دے اتے دین دی گل پڑھن اور پڑھان دا موقع ایڈا نہیں ملدا، لیکن اوتھے رہ کے جدوں انہاں دی اندروں طبیعت تبدیل ہوئی اور جس طرح انہاں دے متعلق سنیا کہ بند کمرے چ کئی سال بہہ کے اوہ ایہہ کم کردے رہے، تے یقیناً اوہ جیہڑی گل ہنے اسٹیج تے ہی کیتی جا رہی سی کہ انہاں کہیا، مینوں جدوں سمجھ آئی کہ میں نہیں رہنا، تے پریشان وی ہویا تے خوش وی ہویا۔ تے پریشانی شاید اس گل توں آئی ہوئے گی کہ اپنیاں کوتاہیاں نوں ویکھ کے، اور خوشی اس گل دی آئی ہوئے گی کہ رب نے سمجھ عطا کر دتی اور اگانہہ کچھ اچھا کم کرن دا موقع ملے گا۔ واہ، مولانا صاحب، جیوندے رہو۔ اور باقی ساڈی بھین جیہڑی فلم انڈسٹری نال ہی زیادہ انہاں دی پہچان رہی ہے اور اسمبلیاں دے اندر وی موقع ملیا انہاں نوں کم کرن دا، انہاں نے بڑی سوہنی گل کیتی کہ نماز پڑھو تے سمجھ کے پڑھو۔ میں وی بطور طالب علم اس چیز دے اتے بڑا ہونا واں، ساڈے قاری حضرات جدوں رمضان شریف دی تلاوت کردے نیں تے بڑی سپیڈ نال، کہ نماز نوں غور کریے تے اسی اللہ دے حضور گل بات کرن واسطے جانے آں۔ رب سوہنے دی بارگاہ وچ اس طرح تے کسے اے سی یا ڈی سی دے کمرے چ بندہ جاوے تے جا کے کہوے جی میں آیا جی، جلدی نال ایہہ میری گل سنو تے میرا کم کر دیو۔ اوہنے چوکیدار نوں کہنا، "اورے آ، پھڑ کنوں، ایہنوں باہر کڈھ دے۔" اس طرح تے کوئی کسے کول جائے تے رب دی بارگاہ جانا ہے تے جلدی جلدی کہ سوہنیا جلدی نال میری گل سن لے، توں تاں بڑا رحمان ہے، بڑا رحیم ہے، بڑا کمال ہے، مینوں سدھے راہ تے لا دے۔ ایہہ طریقہ کار کوئی گل سمجھ نہیں آندی۔ ادب تے احترام نال اگر بندہ کیفیت پوری سمجھے کہ میں سوہنے دی بارگاہ چ کی گل کر رہیا، تے خود نوں وی سمجھ آئے تے فیر اللہ وی اس گل نوں پسند کرے۔ اور رب دی بارگاہ چ اسی جیہڑی گل کہنے آں کہ سوہنیا توں رحمان وی ہے تے رحیم وی ہے، اور مینوں سدھی راہ تے چلا دے، تے راہ انہاں لوکاں دے جنہاں تے توں انعام کیتا ہے۔ تے انعام یافتہ ہستیاں اوہی نیں جنہاں دا رب دل بدل دیندا ہے۔ تے بابا فرید کمال، خورشید کمال رحمت اللہ علیہ، یقیناً میں سمجھنا واں انہاں تے وی اللہ دا انعام ہویا، اللہ دا احسان ہویا کہ رب سوہنے نے انہاں دے کولوں اک جیہڑا کم لیا ہے، جیہڑا رہندی دنیا تکر۔ اور انہاں دی صاحبزادی صاحبہ واسطے وی خوش قسمتی ہے کہ جیہڑی اس چیز نوں اگانہہ لے کے چل رہیاں نیں، اس گل نوں پلے بنھ کے اگانہہ لوکاں نوں وی سمجھا رہیاں نیں۔ اور بابا جی دے جیہڑے چند شعر میں ایہہ پڑھن دا موقع ملیا اور بڑے دل دے اتے اترے، اور میں چاہواں گا ضرور تھوڑا جیہا سعادت حاصل کراں۔ زندگی دا بوجھ چانا پے گیا، ہنجواں وچ مسکرانا پے گیا۔ گودیوں اتر کے لگدا پتہ، گل جدوں بچنا بچانا پے گیا۔ عرش توں خواہش لے آئی فرش تے۔ اس گل دے وچ بڑی گہرائی ہے۔ گل تے اوہی جو سچ انہاں نے لکھ دتا، پر سوچیے تے بڑی گہرائی نال انہاں لکھیا۔ عرش توں خواہش لے آئی فرش تے، خاک نوں در خاک جانا پے گیا۔ کہ اوہ جیہڑی خواہش اک آئی، اوہ اگر خواہش نہ آندی تے عرش ای ہوندے، تے ساڈے ورگے اوہناں دی اولاد والے وی عرش تے ہوندے۔ ایہہ گل ویسے موسیٰ علیہ السلام نے اک دفعہ گل کیتی آدم علیہ السلام دے نال، اور سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی شریف وچ اوہ گفتگو سن رہے سن۔ تے سرکار نے فرمایا، آدم، تسی سچ آکھیا، تسی سچ آکھیا، تسی سچ آکھیا۔ صحابہ پچھن لگے، یا رسول اللہ، تسی آدم علیہ السلام نال گلاں کر رہے ہو؟ تے سرکار نے فرمایا، ہاں، عرش دے اُتے موسیٰ علیہ السلام تے آدم علیہ السلام محو گفتگو سن۔ تے موسیٰ علیہ السلام نے کہیا حضرت آدم علیہ السلام نوں کہ او حضرت جی، تہانوں وی رب نے منع کیتا سی کہ ایہہ دانا نہیں کھانا، تے تسی کاہنوں کھادا؟ تسی کھا کے آپ وی پریشان ہوئے، اللہ سارے اولاد نوں وی پریشان کیتا۔ تے آدم علیہ السلام نے فرمایا، موسیٰ، تینوں رب نے پچھیا سی، ایہہ تیرے ہتھ چ کی اے؟ تے توں کہیا جی عصا اے، میں ایہدے نال بکریاں چارنا، میں ایہدے نال فلانا کم وی کرنا۔ رب نے اوہدا ناں پچھیا سی، اوہدی صفتاں تے نہیں سن پچھیاں۔ تے دوجا اوہناں نے فرمایا کہ موسیٰ، توں میرا پتر ایں؟ اوہنے کہیا جی ہاں۔ تے مینوں رب نے نبی بنایا تے تینوں رب نے رسول بناتا، کی کمال کیتا توں؟ تے موسیٰ علیہ السلام فرمان لگے، ایہہ رب دی مرضی۔ تے آدم علیہ السلام نے کہیا، فیر اوہ میری غلطی وی رب دی مرضی سی، اوہ وی رب دی مرضی سی۔ تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی شریف بیٹھے بیٹھے فرمایا، آدم، تسی سچ آکھیا، تسی سچ آکھیا، تسی سچ آکھیا۔ اچھا، دوجے اک کلام وچ ماشاءاللہ دو شعر بڑے اوہناں دے، بابا خورشید کمبھار رحمت اللہ علیہ فرماندے نیں، دو حرفی گل مکاواں جی، نہ رولا رپا پاواں جی، جو پڑھیا سی اسماناں اُتے، بس اوہی سبق دہراواں جی۔ اور اوہ سبق کی اے؟ فرماندے نیں، ایہہ قرآن پاک دے ٹائٹل دے اوپر جیہڑا لکھ چھڈیا، قرآن ہے سمجھن والا، قرآن جے سمجھے کوئی۔ اگر کوئی سمجھے تے سمجھ آندی اے۔ اللہ تعالیٰ نبی پاک دے صدقے ساڈے تے وی اس طرح دا کرم فرماوے جیہو جیہا بابا خورشید کمبھار رحمت اللہ علیہ تے ہویا کہ سانوں وی سمجھ آ جائے قرآن پاک دی اور اپنی زندگی گزارن دی سمجھ آ جائے۔ وآخر دعوانا أن الحمد لله.